ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کے اوپر کلک کریں تاکہ ایسی نوٹیفیکیشن آپ کو جلدی ملے۔ ویڑے ہے درد مولا حسین آ گئے، ویڑے ہے درد مولا حسین آ گئے، ویڑے ہے درد مولا حسین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، ویڑے ہے درد مولا حسین آ گئے، ویڑے ہے درد مولا حسین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، ایدے جئی کسے کرنی گاہ نہیں، ایدے ورگا تے ہور کوئی شان نہیں، ایدے جئی کسے کرنی گاہ نہیں، ایدے ورگا تے ہور کوئی شان نہیں، ایدے ورگا تے ہور کوئی شان نہیں، تاجا والیاں لے لینا لے آ گئے، تاجا والیاں دیر لینا لین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، کیتا فخر اج صادق و امین نے، گیا دنیا نو ہس ہس دین نے، کیتا فخر اج صادق و امین نے، گیا دنیا نو ہس ہس دین نے، گیا دنیا نو ہس ہس دین نے، میرے روندے حسان لیوں نے آ گئے، میرے روندے حسان لیوں نے آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، گر علی دے لال کوئی عام نہیں، دسو کیڑا جڑا اس دا غلام نہیں، گر علی دے لال کوئی عام نہیں، دسو کیڑا جڑا اس دا غلام نہیں، دسو کیڑا جڑا اس دا غلام نہیں، کمی حاکم جلا گیا جلین آ گئے، کمی حاکم جلا گیا جلین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے، اج دنیا تے فاطمہ دے چین آ گئے۔